علی اکبر دے ہتھ پیراں چ رسی ہو سی، بابا تساں مرضی کڈو، نبی میری ماں دے حق وچ دعا کرے گھٹ ویکھ ساگے بھی ہو جو یہ مجلسا جدا روندے ہوئے بندے برداشت نہ کر کے مجلس وچ اٹھ جا سل سنبھال جگر اجائی جدا کمزور دل لے باہر جڑ جاوے میں مصائب دی ذاتری زندگی دی سب تو اوکھی سطر رجوئے دے حوالے پیا کرے نا ایک منٹ گزریا حسین بیا دینوں نبی آ گئے نانا محمد و ابراہیم اسماعیل علی اکبر ہاتھ چا پہلی واری بڈڑے پیو دے سامنے جوان پتر گہرے زخم تو ہاتھ چایا علمان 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 آفرین مرحبا در سے خارج پڑے ہوئے آلے جی پتر پاکستان دا کوئی ہور ممبر ہوندا میں کدوں دا چھڑ گیا ہوندا میں پتنی کس پابندی اللہ جانے بھائی جان علی اکبر دی اما نو منظور انجے ہے جو میں آج اے سطر ضرور پڑھنی علامہ ہدایت حسین مظفر گڑھ دے عالم دینن پتر تہاڈی جے خواہش ہے میں رک گیا ہن میں پڑھدا علی اکبر دی شہادت پڑھدے مولوی ہدایت حسین ممبر تے بابا شہید ہو گیا انہاں دی سطر پڑھنا اے ہے میدان دی حالت حسین دے سامنے علی اکبر چاہے سینے تو ہاتھ خیمے دے دروازے تو غربت دا برکا یعنی جناب فضا دی کنڈ پیچھے علی کھلوتے کسے کسے ویلے کنڈ تو متھا چا کے وے دن جڑا ایڈا سونا لتھا ہے او جیندا تا ودا ہے بہاؤ بہاؤ انہاں تلے بٹھاؤ انہاں تلے بٹھاؤ میں مصائب شروع کرا انہاں نوں بٹھاؤ ہن میں ناک جانے تو ہن میں مصائب پڑھنا ہے نقشات علی اکبر دا واسطہ ہے امام حسین دا مدائے تن علی اکبر دا واسطہ ہے ہن بو تے میں پڑھا مصائب جندا ایڈا سونا مری گیا او جیندا تا ودا ہے اودوں علی اکبر بھائی جان نے تواڈے حوالے اودوں علی اکبر چایا سینے تو ہاتھ اودوں علی چایا فضا دی کنڈ تو متھا جلدی نال ماں دے پیچھے لوکیا دی اما اکبر دی لاش تے چٹے والا لا بڈڑا کون ہے علمان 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 پڑھ دئیے مار کسے نہیں جاونا او ماں مگ وندی جائے علی اکبر دی سونا پالیا تے برچھی لگ گئی لو ماتم کرو تو پہلی دفعہ حسین آکھے اکبر رکھی میری اکھیں چ با چار رکھی ہے کوئی ان زمانے دے دو محمد ایک بہن ویکھن لگ پئے ہائے کرن والے او انبیاء دی قطار لگی حسین کھپا ہاتھ رکھے علی اکبر دی چھاتی تے سجا ہاتھ پائے برچی اچ برچی لگی جی میں پہلے پڑھ گیا برچی ہلیندیاں پیو دا ہاتھ زخمی ہویا علی اکبر دا بدن ہلیا دن بابا ناراض نہ ہویا میں نہیں ہلیا اللہ دی کائنات وئی ہل دیے حسین دوجا ہلاوا برچی نو دتا ہے زمین کمبیے ابراہیم کڈ گیتی ہے کنڈ کر گیا دن میرا اللہ مان گیا اسی ہورا حسین ہورے اللہ جل صاحب دا دیب ہے کھلو کے گلیاں بازار اج پانی پلاؤ ان پانی پلاؤ پانی پانی پلاؤ پانی پلاؤ اے علی اکبر دا صدقہ ماں نو نصیب ہو سی ادیاں اکھاں بند نہ اللہ کرے جتنے تائیں ہن میں مصائب پڑھائی دی اکھاں بند رہے جڑا غش کردا ہے ہن اس نو پانی بابا جی نہ دے بڑا مت اکھاں کھلن دوبارہ تے جوان برداشت نہ کرے جنہاں دی اکھاں بند ہوویں میں مصائب پڑھ کے ٹر جاواں بندا ویکھاں ہن تائیں جائے ماتم منہ دا نہیں کیتا جائے سینے دا نہیں کیتا جائے ہاتھ نہیں چایا علی اکبر دن بابا اے ایک ہاتھ نال ورچھی نہیں نکلنی پتر دی سلا پسند آئی حسین دو میں ہاتھ آزاد کیتے ن سجا زانو رکھے علی اکبر دی چھاتی تے دو میں ہاتھ ورچھی اجباؤ کہ بسم اللہ ہے و باللہ ہے علی ملت
تھانو علی اکبر دا واسطہ ایک دفعہ بہ جاؤ تھانو شہزادے دا واسطہ ایک دفعہ بہ جاؤ ماتم حسین ماتم حسین ماتم حسین